نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھ لیں محبت سے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وآل سیدنا و صحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. پڑھو بآواز بلند اب تمام احباب پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و صحابک یا سیدی یا شفیع المذنبین یا رب بالمصطفى بلغ مقاصدنا یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وصلى الله على حبيبه محمد وآله وصحابه أجمعين. واجب الاحترام معزز محتشم سامعین، بانیان محفل، میرے بزرگوں، بھائیوں، دوستوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرات گرامی، ذکر امام علی مقام دی اس خوبصورت محفل دے اندر اسی سارے حاضر ہیں. دعا ہے اللہ جل مجدہ الکریم ساڈی سب دی حاضری نو قبول و منظور فرمائے. میرے محترم بھائی جناب محمد جاوید سپرا صاحب اور انہاں دی پوری ٹیم جنہاں اس انتہائی خوبصورت محفل دا انعقاد کیتا ہے، اللہ پاک انہاں نو شرکائے محفل نو سب نو اجر عطا فرمائے. میرے کو تھوڑی تاخیر ہوئی لیکن آمدن نہیں ہوئی، مجبوراً ہوئی ہے. بہرحال میں حاضر ہو گیا، تو سا انتظار کیتا. اللہ تو انہوں سلامت رکھے. احباب گرامی قدر قرآن پاک دے بڑے مشہور لفظ میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. میں امید کرنا تسی توجہ نال سماعت فرماؤ گے. مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قول میں اپنی گفتگو دے آغاز وچ تواڈی خدمت وچ پیش کرنا چاہنا. حضرت مولا کائنات امیر المومنین امام المتقین علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے لا تنظروا الی من قالا وانظروا الی ما قالا. اے لوگو جدو بھی کسے محفل وچ جاؤ، کسے بزم وچ جاؤ، لا تنظروا الی من قالا، بولنے والے نو نہ دیکھو، وانظروا الی ما قالا، اے ویکھو کہ او دی زبان وچوں ذکر کیدا جاری ہو رہا ہے. بس اسے چیز نو تسی مد نظر رکھو گے. حضرات گرامی اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا، قل اے معبود تسی فرماؤ لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اے میری امت، اے میرے غلاموں، میں تبلیغ دین دے اتے تواڈے کولو کوئی اجر طلب نہیں کردا الا المودۃ فی القربى، مگر اس بات کا طالباں کہ میرے قریبیاں اور میری آل میری اولاد نال محبت کرنا. حضرات گرامی نبی پاک علیہ السلام نے خود نہیں منگی، اللہ نے حکم دے کے یہ محبت منگوائی.
اور اس محبت منگن وچ نبی پاک دا کوئی فائدہ بھی کوئی نہیں کہ اسی آل رسول نو پیار کر کے محبت کر کے حضور نو کوئی فائدہ پہنچاونا ہے، ایسی بات نہیں ہے۔ پیار اسی کرنا ہے نبی پاک علیہ السلام دی اولاد نال، حضور دے قربا نال، حضور دے رشتہ داراں نال، اور فائدہ بھی اساں چاہنا ہے۔ سمجھ آ رہی ہے نا؟ کیونکہ جڑا محبت کرے سی آل بیت دی محبت دا سب تو مین اور مرکزی صلہ ہے وے کہ اللہ پاک اس دی دنیا بھی درست فرما دے سی اور آخرت دے اندر اللہ پاک جنت بھی عطا فرما دے سی۔ سبحان اللہ کہہ لو ذرا اونچی آواز نال۔ حضرات گرامی، قرآن پاک دے انہاں لفظاں تے اگر غور کیتا جائے نا، توجہ کرو گے سمجھدار حضرات، پرے پنچایت اجبان والے بندے بیٹھے ہو، اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ الا المودۃ القربا، اللہ فرمایا الا المودۃ فی القربا۔ عربی زبان دے اندر جڑا فی دا حرف ہے نا، یہ جس اسم دے اتے آ جاوے، توجہ کرائے میں بات سمجھا کے انشاءاللہ کرساں، اپنے موضوع دی طرف بھی میں آساں، لیکن ابتدا دے اندر یہ باتاں ذرا ضروری ہیں، انہاں نو تساں توجہ نال سماعت فرماونا ہے۔ میرے بھائیو، عربی زبان دے اندر فی دا حرف جس اسم دے شروع وچ آ جاوے نا، تا معنی دو بندے ہوندے نے، ایک وقت اور دوسرا جگہ، ایک زمانہ مراد ہوندا ہے، دوسرا مکان مراد ہوندا ہے۔ جداں بھی کسے اسم دے اتے عربی زبان دے اندر فی دا کلمہ یعنی حرف فے آ جائے تا اس تو دو معنی مراد ہوندے نے، ایک وقت بندا ہے، دوسرا جگہ بندی ہے، زمانہ تے مکان۔ تو اللہ تبارک و تعالی نے الا المودۃ القربا نہیں ارشاد فرمایا، بلکہ ارشاد فرمایا الا المودۃ فی القربا۔ اے لوگو، اے کملی والے دے غلاموں، اے محبوب دے امتیو، اگر اس دنیا دے اندر نبی پاک دے دین متین دی اس عمارت دے اندر کوئی گھر ایسا بنایا گیا ہے کہ جس گھر دے نال محبت کرن دا تانوں حکم دیتا گیا ہے، کوئی مقام اور کوئی جگہ ایسی متعین کر دیتی گئی ہے تواڈے واسطے کہ جس جگہ اور جس مکان اور جس گھر دے نال تساں محبت کرنی ہے، تے غور نال سن لو، او گھر، او مکان، او جگہ میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دا مکان اور گھر ہے۔ سبحان توجہ ہے جی، یاد رکھو اسی اہل سنت ہیں، ساڈا نظریہ اور موقف ہے کہ پوری امت چوں صدیق اکبر افضل ہے۔ سبحان اللہ آکھو ذرا محبت نال۔ حضرت صدیق اکبر دا مقام تمام صحابہ تو افضل ہے، پوری امت چوں صدیق افضل ہے، لیکن یاد رکھ لو ساڈا اے بھی نظریہ ہے کہ پوری امت چوں افضل حضرت صدیق اکبر ہیں، لیکن پوری امت دے محبوب مولا علی ہے۔ سبحان، اونچی آواز نال آکھو سبحان۔ سمجھ آئی؟ علی پاک صحابہ دے بھی محبوب ہیں، علی پاک نبی پاک علیہ السلام دی امت دے اولیاء دے بھی محبوب ہیں۔ پوری امت دے اندر اتنا پیار، اتنی محبت، اتنی جناب والا محبت کسے ہستی نال نہیں کیتی گئی جتنی سرکار حیدر کرار دی ذات پاک دے نال کیتی گئی ہے۔ صدیق اکبر دا محبوب بھی علی، حضرت عمر دا محبوب بھی علی، حضرت عثمان دا محبوب بھی علی، تمام صحابہ دا محبوب بھی علی، اور پوری امت مصطفیٰ دا محبوب بھی علی۔ توجہ ہے جی بات پہ؟ غور کیجئے گا گرامی قدر حضرات، ایک ہوندی ہے افضلیت، دوسری ہوندی ہے احبیت، یہ دو الگ الگ چیزیں، سمجھ آئی نا؟ یہ بعض اوقات ایک ذات جمع ہو جاندی ہیں، بعض اوقات الگ الگ ہوندی ہیں۔ جتھے جمع ہوئی ہیں نا وہ ذات محمد مصطفیٰ دی، سرکار افضل بھی ہیں تے احب بھی ہیں۔ پوری کائنات نبی پاک تو افضل بھی کوئی نہیں تے کملی والے تو زیادہ اللہ نو محبوب بھی کوئی نہیں۔ سمجھ آ رہی ہے نا؟ ہن غور کرنا، بی بی فاطمہ زہرا تے مولا علی دے درمیان گھر دی چار دیواری وچ ایک مناظرہ ہویا۔ اتھنٹک بات ہے، میں پوری ذمہ داری نال عرض کر رہا ہوں۔ مناظرہ ہویا اس بات تے کہ سرکار نو بی بی زہرا نے آکھیا یا علی میں زیادہ پیاریاں ابا جی نو یا تساں زیادہ پیارے؟
اس بات تے بحث ہوئی کدے درمیان؟ بی بی زہرا دے اور مولا کائنات علی المرتضی شیر خدا دے. ہر ایک نے اپنے اپنے دلائل دیتے. تو سرکار علی فرمایا فاطمہ فیصلہ سرکار کو لو کرا دے. ٹھیک ہے کراؤ جی. سرکار دے محل مبارک سیدہ کائنات اور مولا کائنات تشریف لے آئے، حاضر ہوئے. عرض کی تھی بی بی نے یا رسول اللہ بابا جان میرے اور علی دے درمیان بحث چلی ہے، اسی اپنے اپنے دلائل دیتے. میں آدیاں کہ میں اپنے ابا جان نو زیادہ محبوب ہاں. توجہ، حضرت علی آدھے کہ میں زیادہ محبوب ہاں. فیصلہ تسی کرو کہ کون تواڈے چوں ساڈے چوں تانوں زیادہ محبوب ہے. تو مسلمانوں میری سرکار دے فیصلے دے رنگ ویکھو. میرے حضور فرمایا فاطمہ پیاری زیادہ تو ہیں تے عزت زیادہ میرے علی دی ہے. آہا سبحان اللہ، اونچی آکھو سبحان اللہ. پیاری زیادہ تو ہیں تے عزت زیادہ میرے علی دی ہے. سمجھ آئی؟ تو میری سرکار نے دس دیتا احبیت فاطمہ دے پاسے، افضلیت علی دے پاسے. مسلمانوں اگے چلو ذرا. ایک پاسے بی بی زہرا تے مولا علی نو رکھو اور دوجے پاسے حسن تے حسین نو رکھو. سبحان. ہن ویکھو بھئی احبیت کیڑے پاسے تے افضلیت کیڑے پاسے. سمجھ آئی؟ ایک پاسے بی بی زہرا مولا کائنات علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہما، دوجے پاسے حسنین کریمین طیبین طاہرین. یاد رکھو مقام اور مرتبے دے حوالے نال تے بی بی زہرا دا مقام اچا ہے، مولا کائنات دا مقام انہاں دوواں شہزادیاں تو اچا ہے. لیکن مسلمانوں جہاں تک بات پیار دیئے، جہاں تک بات محبت دیئے، میں پوری ذمہ داری نال اتھنٹک بات عرض کر رہے ہیں. اللہ دی قسم لوگو جتنا میری سرکار نو امام حسن تے حسین نال پیار ہے اونا بی بی فاطمہ تے مولا علی نال نہیں ہے. اونا نالو بھی بد کے پیار ہے. پتہ چلے جدو حسنین دی باری آئی تو احبیت حسنین والے پاسے وے، افضلیت مولا علی تے بی بی زہرا والے پاسے وے. او دی وجائے وے جٹ کے بندے بیٹھے ہو پرے پنچایت اجبان والے بندے میرے ویرو بچیاں دے بچے زیادہ پیارے ہوندے نے. اولاد دی اولاد ماں باپ نو زیادہ پیاری ہوندی ہے. پتراں نالوں پوتے زیادہ پیارے ہوندے نے، دھیاں نالوں نواسے زیادہ پیارے ہوندے نے. اللہ دی قسم بی بی زہرا بھی بہت پیاریاں نے، حضرت علی المرتضی بھی بڑے پیارے نے. مسلمانوں مولا کائنات نو بھی میری سرکار نے باپ بن کے پالے، اپنی گود دے اندر علی پاک نو سرکار پالیا، سیدہ زہرا نو بھی میری سرکار پالیا. اے بھی بمنزل اولاد. لیکن حضرات حسنین کریمین طیبین طاہرین انہاں نالوں بھی زیادہ پیارے نے مسلمانوں، کیونکہ وہ انہاں دی بھی اولاد. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے بڑی محبت فرمائی ہے، صحابہ کرام نے بڑی محبت فرمائی ہے. آؤ میں امام علی مقام دی بارگاہ پاک دی عظمت نو نمایاں کرائیں. ایک حدیث دا حوالہ دے کے امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ فتاوی رضویہ شریف دے اندر اس حدیث تے کلام کیتا ہے، قلم توڑ کے رکھ دیتے ہیں. حدیث پاک بڑی مشہور ہے، اکثر علماء کولوں تو سائیں حدیث سن دے ہو، حسین منی وانا من الحسین. اے حدیث پاک دے ہوتے میرے امام کلام کیتا ہے. توجہ کرنا، آپ فرما دیں حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں تے میں حسین وچوں. یہ لفظ مولا علی دے بارے وچ بھی نبی پاک فرمائے، سرکار فرمایا ہو میرے غلامو ان علی منی وانا منو، علی میرے وچوں تے میں علی وچوں. یہ لفظ باپ دے بارے وچ بھی آئے، بیٹے دے بارے وچ بھی آئے، پر ایک بڑا باریک فرق ہے. مسلمانوں توجہ کرائے، ان علی منی وانا منہ. نبی پاک اے نہیں فرمایا کہ ان علی منی وانا من علی. علی دا نام ایک مرتبہ لے حدیث وچ مضمون ہے کہ ان علی منی وانا منہ، حالانکہ آمنا چاہیے انا من علی، لیکن نام علی دا ایک مرتبہ سرکار لیا. پر جدو حسین پاک دی باری آئی ایو فرمان میرے نبی نے امام حسین دے بارے جاری فرمایا تو سرکار نے اے نہیں فرمایا حسین منی وانا من ہو، نہیں بلکہ فرمایا حسین منی وانا من حسین.
توجہ میری طرف رکھنا، میرا سوال ہے علی پاک دا ذکر کردے ہیں، پہلی مرتبہ علی دا نام لیا، دوسری مرتبہ نہیں لیا، لیکن حسین دے ذکر وچ ابتدا وچ بھی حسین دا نام لیا، دوسری جگہ تے بھی حسین پاک دا نام لیا۔ امام احمد رضا بریلوی آدن جدے نال پیار زیادہ ہوئے او دا زبان تے جتنی واری نام آوے اتنا لطف زیادہ آندا ہے، اتنا پیار زیادہ آندا ہے۔ علی نال بھی محبت ہے، لیکن مولا کائنات دے ایک واری نام لیا، حسین دا دو مرتبہ لے کے اگلے جملے دے اندر بھی فرمایا احب اللہ من احب حسین، اللہ دے نال پیار کردا ہے جڑا حسین نال پیار کردا ہے۔ ایک حدیث وچ 3 مرتبہ امام دا نام آیا، امام احمد رضا فرماندے نے پتہ چلیا کملی والا بھی حسین دا نام چاہ کے اپنے دل نو ٹھنڈک عطا فرماندا ہے۔ حضرات گرامی قدر او خاندان جنہوں اللہ نے محبت دا گھر بنایا، کلمہ پڑھن والے انہاں تے تلواراں چاہیاں، اسے خاندان نو جنہوں مرکز محبت بنایا اللہ تعالیٰ نے۔ مسلمانوں نمازاں وچ درود ابراہیمی پڑھ دیو، آل محمد تے درود پیش کر دیو۔ امام شافعی رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے یا آل بیت رسول اللہ حبکم فرد من اللہ فی القرآن انزل کفاکم من عظیم القدر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لا۔ اے آل بیت رسول تواڈی محبت نو قرآن چلا فرض قرار دے دیتا ہے، تواڈی اتنی عزت ہے، اتنی عظمت ہے کہ جڑا بندہ نماز وچ درود تواڈے تے نہ بھیجے اللہ او دی نماز ہی قبول نہیں فرماندا۔ توجہ ہے جی؟ حضرات گرامی قدر غور کرائے، امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے اساں مقلد ہیں، حنفی مسلک ہیں پوری دنیا دے اندر، امام ابو حنیفہ دے مقلدین 70% مسلمان اس پوری کائنات جمعین۔ مسلمانوں درس فقہ پہ دین اپنے مدرسے دے اندر بیٹھ کے، دروازہ مدرسے دا کھلا ہویا، ایک بچے دا گزر ہویا، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ 4 صحابہ دی زیارت کیتی ہے، تمام ائمہ دے استاد، امام بخاری دے بھی استاداں دے استاد ہیں، سارے ائمہ جنہ دی تربت تے من کے سلام پیش کریں دیں، داتا صاحب جیسے لوگاں دے جڑے امام ہیں۔ خدا دی قسم ایک بچہ گزریا مدرسے دے دروازے تو، امام صاحب فقہ دا درس دین دے کھلو گئے، او دوسری مرتبہ گزریا امام مڑ کھلو گئے، او تیسری مرتبہ کھلو گزریا امام مڑ کھڑے ہو گئے، فقہ دا درس دین دے 4 مرتبہ امام ابو حنیفہ اس بچے دے گزرن تے کھلوتے، شاگردہ سوال کیتا استاد جی یہ بچہ کون ہے جدے 4 مرتبہ گزرن تے ہر مرتبہ تسی کھڑے ہوئے ہو؟ فرمایا بیٹے پوچھن والے ہو اے محمد مصطفیٰ دی آل ہے اور میں نو ساریاں چیزاں نالوں زیادہ پیاری ہے۔ مسلمانوں جنہاں دا حق آئی محبت کرنا انہاں دے نال، جنہاں دی امت دے اتے فرض کیتی گئی ہے کہ محبت کیتی جائے نبی پاک علیہ السلام دے گھر دے نال، مسلمانوں وہ بھی کلمہ پڑھن والے لوگ خدا دی قسم یاد رکھ لو مسلمانوں، خواجہ غریب نواز معین الملت والدین چشتیاں دے شہنشاہ نے ایک درس دیتا ہے پوری امت نو کملی والے دی، اعلان کیتا ہے شاہ است حسین بادشاہ است حسین او دین است حسین دین پناہ است حسین۔ اج کئیاں لوگاں نو یہ لفظ چنگے نہیں لگدے، دین است حسین آکھنا خواجہ غریب نواز دا کئیاں لوگاں نو برداشت نہیں ہوندا، ہضم نہیں ہوندا۔ حسین کیویں دین ہے، حسین کیویں دین دی پناہ ہے۔ سریکی وچ ساڈے سریکی حضرات ترجمہ کر دین اسا خاتم آل محمد دے او ساڈی جد تے جان حسین دتے پتر بھرا سب راہ خدا لایا بہو احسان حسین۔ یاد اج تک دنیا نو جی میں پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسا میرا دین ایمان حسین۔
اے لفظ نہیں برداشت ہوندے بندیاں کولوں بھئی دین کیوں ہے حسین، دین دی پناہ کیویں حسین. آؤ میں ایک گل کر کے اپنے موضوع دی طرف آواں، توجہ کرنی ہے. 20 سال پہلے دی بات میں عرض کراں، میرا طالب علمی دا دور آئی، ایک نعت خان ایک محفل وچ جملہ پڑھیا، میرا دین ایمان حسین. ایک بزرگ آدمی نے جڑا خارجیت تے جراثیم تو اللہ اکبر ملبس آئی، اللہ اکبر وہ کھڑا ہویا، اس نعت خان دے تو لاؤڈ سپیکر کھولیا، کلمہ تا وہ بھی پڑھدا ہی ہو سکا. ایک ہی یاد پہ دین ایمان حسین، دین حسین تا نہیں ہے، ایمان حسین تا کوئی نہیں. ذاکر کھڑے کر دیتے جاندے مسلمانوں، یاد رکھ لو اللہ دی قسم اہل سنت دے پیران دا نظریہ ہے، ایک کسے اور دا نظریہ کوئی نہیں کہ دین است حسین، دین پناہ است حسین. اللہ اکبر نعت خان تا چلا گیا، لیکن خدا جاندا ہے میں منبر مصطفیٰ سے بات عرض کر رہے ہیں، میرے کو برداشت نہ ہویا. میں کہ بابا جی ذرا میرے نال گل کر، نماز دین ہے یا نہیں؟ اکھن لگا نماز دین ہے، میں کہ کلا دین ہی نہیں. میرے مصطفیٰ فرمایا الصلاۃ عماد الدین، اے دین ہی نہیں، دین دا ستون ہے. جس ستونہ دے اتے دین دی عمارت کھلوتی ہوئی ہے، انہاں ستونہ وچوں ایک ستون نماز ہے. نماز دین دا ستون ہے، دین دی بنیاد ہے. میں آکھا یاد کر، اللہ اکبر، نماز روزے نالو بھی افضل ہے، حج نالو بھی افضل ہے، زکاة نالو بھی افضل ہے. اللہ اکبر، رمضان دے روزیاں اور جہاد تو بھی نماز افضل ہے. باقی سب عبادتاں کسے موقع تے مسلمانوں توجہ کرائے، جتنی عبادتاں نے ایک وقت بندہ نہیں کر سکتا تا دوجے موقع تے کر لوے. بعض اوقات مالدار نہیں تے نہ کرے، لیکن نماز ایک ایسی عبادت ہے جڑی کسے شکل وچ معاف کوئی نہیں، کیونکہ دین دا ستون ہے، بنیاد ہے. اور نماز دے وچ جتنے ارکان ہیں انہاں تمام ارکان تو جناب والا تمام ارکان دا سردار سجدہ ہے. میں آکھا بابا دین ایمان حسین تے اعتراض کرن والے سن، نماز بھی تیری میری نہیں، نماز بھی محمد مصطفیٰ دی. اور نماز پڑھ دیا سجدے دے وچ اگر حسین کملی والے دی پشت مبارک تے سوار ہو جائے تا میرا نبی نماز تے یہ عبادت دا سجدہ جڑا سب تو بڑا رکن ہے اور اہم رکن ہے اپنے شہزادے حسین واسطے لمبا کر دے وے. تا مڑ سمجھ لے جڑی نماز نو تو دین آدا پہ کملی والے جنو دین آکھے، اسے نماز نو حسین دے پیار وچ کملی والے لمبا کیتا ہے. پتہ چلیا دین است حسین، دین پناہ است حسین. سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ. توجہ کرنی ہے، 7 محرم تو لے کے 10 محرم تک جڑے امام نے یزیدیاں نو خطبے دیتے ہیں تاریخ دی ہر کتاب دے اندر موجود ہیں. میرے کو 4 تاریخ دیاں کتاباں میری لائبریری وچ موجود ہیں، میں پوری ذمہ داری نال دا حوالہ پیا دینا. مسلمانوں تاریخ طبری، البدایہ والنہایہ، تاریخ ابن اسیر اور تاریخ الخلفاء، 4 کتاباں عربی زبان وچ میری لائبریری وچ موجود ہیں. میں پوری ذمہ داری نال عرض کر رہا ہوں، اللہ دی قسم امام جڑے خطبے یزید دی فوج نو امام نے 2 گلاں کیتیاں. ہر خطبے دے اندر پہلی بات کیتی ہے او کلمہ پڑھن والے ہو مینوں دسو میں کسے دا قتل تا نہیں کیتا، کسے دا میں بندہ مارے ہوئے میرے نال گل کریں، میں کسے دا مال لٹے ہوئے میرے نال گل کرو، میں کسے نال زیادتی کیتی ہوئے تا اٹھ کے میرے سامنے کوئی بندہ انگل کھڑی کر کے آکے حسین تو ساڈے نال فلاں موقع تے زیادتی کیتی ہے، فلاں قتل ہویا ساڈا او دے وچ تہاڈا ہاتھ آئی یا تسی ملوث آوے، کوئی بندہ مائی دلال کھڑا ہو کے دسے. اللہ دی قسم سارے جتنے بھی دشمنان کسے نو سر چاون دی جرت کوئی نہیں ہوندی. دوجی گل امام کردے ہیں اللہ اکبر، اگر میں اپنے نانے دے دین دی پاسبانی نہ کراں کون ہے جڑا کرے. تے دوجی گل دے وچ امام ایک گل بڑی پتے دی کردے ہیں اللہ دی قسم امام فرماندے ہیں ہر خطبے وچ مینوں ویکھو میں کون
میرا تعلق ویکھو تواڈے رسول نال میری رشتہ داری کی ہے میرے تو علاوہ کوئی کائنات ہے تواڈے محمد دا نواسا کوئی نہیں او مینوں پہچانو میں تواڈے نبی دی بیٹی دا بیٹا مینوں پہچانو جدے تے آل محمد تے نمازاں وچ درود بھیجندے ہو میں اسے رسول دا پتر ہاں اسے رسول دا نواسا اسے دا پتر ہاں حیا کرو میرا تواڈے تے سوال ہے اتنے بڑے جمع غفیر تے مسلمانوں سٹیج تے بھی مقتدر شخصیات بیٹھیاں پرے پنچایت جبان والے بندے بیٹھے ہو امام نمازی بھی ہیں امام عالم بھی ہیں امام قاری بھی ہیں امام حاجی بھی ہیں 26 حج امام نے پیدل کیتے ہوئے ہیں تقوی دے بھی امام پاڑن لیکن امام نے کربلا دے میدان یزیدیاں نو نہیں آکھیا میرا حیا کرو میں نمازیاں میرا حیا کرو میں عالم دین میرا حیا کرو میں حاجیاں میرا حیا کرو میں قرآن دا قاریاں حالانکہ انہاں چیزاں تے بھی حیا کرن بندا ہے اگر کوئی بندہ آکھے یار بندہ 5 وقت دا نمازی ہے اگلا بندہ حیا کر جاندا ہے نیک آدمی ہے یار میں درگزر کر جاواں اگر کوئی آکھے عالم دین ہے مسلمانوں علماء دا بھی لوگ حیا کر دین کرنا بھی چاہیے ہے اگر کوئی آکھے میں حج کر کے آیا لوگ او دا بھی حیا کر دین عزت کر دین اگر کوئی آکھے میں قاری قرآن لوگ قاری قرآن دا بھی عزت اور احترام رسپیکٹ اور حیا کریں دین میرا یہ سوال ہے امام نے عمل پیش نہیں کیتے کربلا دے میدان اللہ دی قسم کسے خطبے وچ میرے امام اے نہیں فرمایا میرا حیا کرو میں نمازیاں میرا حیا کرو میں حاجیاں میرا حیا کرو میں نمازیاں بلکہ ہر خطبے وچ امام فرمایا میرا حیا کرو میں سیداں آل رسولاں تواڈے نبی دا پتراں تواڈے نبی دا نواسا رسول دی بیٹی دا بیٹا میرا سوال ہے امام نے اپنا نسب تا پیش کیتا ہے عبادت کیوں نہیں پیش کیتی امام نے عبادت نو چھوڑ کے اپنا رشتہ پیش کیتا ہے یاد رکھ لو امام ایک اللہ دی قسم فکر دے کے گئے فرماندے نے جدن واسطہ کلمہ پڑھن والے نال پیا ہوا ہوے جدا مقابلے وچ کلمہ پڑھن والے ہون کوئی کنیسے تے گرجیاں دے مالک نہ ہون مندراں دے مالکاں نال مقابلہ نہ ہوے جدا مقابلہ نمازاں پڑھن والے نال ہوے جدا مقابلے وچ کلمہ پڑھن والے ہون جدا مقابلے وچ مسیتاں بناون والے ہون جماعتاں نال نمازاں پڑھن والے ہون اوتھے مڑ عبادتاں نہیں پیش کریندیاں محمد دے رشتے پیش کریندے نے جے حیا کر جاویں سمجھ لوائے مومن تے جے حیا نہ کرن تے باویں کعبے دے آجی ہون مومن کوئی نہیں ہوندے مومن اوہی ہی ہوندا ہے جڑا رسول دے رشتیاں دا حیا کردا ہے توجہ ہے کہ نہیں ہے سمجھ آ رہی ہے نا بات دی رسول دے رشتے میرے رسول دیاں بیویاں دی شکل چویں میرے رسول دے اصحاب دی شکل چویں یا اولاد دی شکل مسلمانوں سیرت ابن عشام چے میرے نبی فرمایا صحابہ اذا فتحتم مصرا فاستوصوا بهم خیرا جدا مصر فتح کرائے مصر والے آتے نرمی کرائے صحابہ عرض کی تھی تُسی رحمت للعالمین ہو مصر نو نامینیٹ کرنے دی وجہ مصر والے انہوں متعین کرنے دی وجہ میری سرکار فرمایا فَإِنَّ لَهُمْ ذِمَّةً وَرِحْمًا مصر والے انال میری ایک رشتہ داری ہے سرکار نے جدو فرمایا میرے غلاموں میری ایک رشتہ داری ہے میں اس رشتہ دا حیا دا درس پیا دینا صحابہ کیا سونے سانو تا نظر نہیں آندی کیڑی رشتہ داری ہے میری سرکار فرمایا آج دی نہیں 5 صدیاں پرانی ہیں حیران ہو کے میرے سرکار دے صحابہ پوچھیا کیڑی فرمایا میرے دادے ابراہیم دی بیوی حاجرہ اما حاجرہ دا تعلق مصر دینا آلائی مینو آج تائیں اما دے رشتے دی وجہ تو پورے مصر والیاں دا حیا ہے اور لوگوں رسول 5 صدیاں پرانے رشتے دا حیا کرنے بے ایمان یزیدی 50 سال بعد کربلا وچ آئے انہاں پتہ ہی نہ رہا جو اگو کون آیا کھلوتا ہے اگو رسول دی اولاد ہے اللہ دی قسم افسوس ہے انہاں یزید تے اللہ اکبر کاسا لے ساتے جڑے آج بھی کلمہ پڑھ کے یزید نو شہزادہ کے امام حسین دے مقابلے وچ کھڑا کریں دن اللہ دی قسم ہے جتنے مجرم ہو کمینے آن اتنے مجرم آج دے کمینے جنہاں امام حسین دے برابر وچ یزید نو کھڑا کیتا ہویا ہے خدا دی قسم لوگو اے او بے ایمان بدبخت امت جنہوں کملی والے دے رشتیاں دا حیا نہیں تے جنہوں رشتیاں دا حیا نہیں او سب کچھ ہو سکتا ہے مومن نہیں ہو سکتا نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ خلافت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، علماء اہل سنت۔ حضرات گرامی قدر آؤ کربلا وچ میں معتبر تاریخی روایتاں نال بات کرانگا، انشاءاللہ ڈھکوسلا نہیں بیان کرانگا۔ حضرات گرامی قدر تاریخ دیاں کتاباں وچ اولاد ہر نو بڑی پیاری ہوندی ہے۔ جداں کربلا وچ نبی پاک علیہ السلام دا نواسا شہید ہو گیا، شام نو کربلا وچوں کوچ کرن دا جدوں یزیدی فوجاں نے جناب پروگرام بنایا، مسلمانوں قافلے دے اونٹاں دیاں ننگیاں پشتاں دے اتے رسول دیاں بیٹیاں سوار کیتیاں گئیاں، امام زین العابدین نو کڑیاں لال دتیاں گئیاں، پیر سید نصیر الدین نصیر آدن نصیر آخر عداوت کے بھی کچھ آداب ہوتے ہیں، یار دشمنی دے بھی کچھ آداب نصیر آخر عداوت کے بھی کچھ آداب ہوتے ہیں، کسی بیمار کو زنجیر پہنائی نہیں جاتی، نہیں جاتی۔ حضرات گرامی امام سجاد نو زنجیراں نال جکڑیا گیا، زنجیراں پوائیاں گئیاں، آل بیت دا قافلہ دو افراد دی سرپرستی تے قیادت ٹریا، ایک بی بی زینب حسین پاک دی بہن تے دوجے امام زین العابدین۔ مسلمانوں بی بی پاک نے آکے پوچھیا سجاد بچے سارے معاملہ دے اندر سوار ہو گئے، پھپھو اماں مینوں نہیں پتا، تساں آپ چیک کرو۔ بی بی زینب نے معامل چیک کیتے، مسلمانوں معاملہ دے وچ ایک بچی کوئی نہیں جڑی امام حسین دی 6 سالاں دی شہزادی آئی جیدہ نام بی بی سکینہ آئی، اللہ اکبر وہ معاملہ وچ نظر نہ آئی۔ علی دی بیٹی نے میدان کربلا ول دوڑ لائی، اللہ اکبر، شہیداں دیاں لاشاں دے درمیان سید الشہداء امام علی مقام دا جسم انور موجود آئی، کٹے ہوئے سر دے نال، اللہ دی قسم لوگو حسین دی شہزادی اپنے باپ دے سینے دے اتے لیٹ کے رو رہی آئی، آوازاں دین دی پئی آئی، بابا مینوں کون سینے تے سوار کر کے مینوں نیند کرے سی، ابا جی مینوں تا تواڈے سینے تو علاوہ نیند کوئی نہیں آندی، اس پردیس دے عالم دے اندر پیرے باؤ فرماندے نے انشاءاللہ کوئی او پردیسی نہ تھی وے تے ککھ جناتی بھارے ہوں، اللہ اکبر۔ آج تھوڑے فاصلے تے آن کے بی بی دی نظر پئی، ایک عورت باپ پرتا کربلا دے میدان چائی، بی بی زینب تو پہلے آئی، آکے سکینہ پاک نو باپ دی چھاتی تو اٹھا کے سینے نہ لایا، گود رکھ کے پیار کیتا تے رومن دی آواز آئی، بی بی زینب پاک پہنچیاں تے آواز دیتی، تو کونے اماں ساڑھے بچیاں دی سنبھال کرنا لی، جدوں سارا زمانہ دشمن آل بیت دا، بی بی تو کونے ساڑھے بچیاں نو سنبھالنا لی۔ ترے مرتبہ بی بی زینب پاک نے اللہ اکبر آواز دیتی، جدوں جواب نہ آیا مسلمانوں پھر بی بی پاک نے چوتھی مرتبہ عرض کیتا، اماں دستا صحیح تو کون ہے؟ آواز آئی، میرا بیٹا میں تیری ماں فاطمہ زہرا، درد اولاد دا او پلی ڈاڈا ہوندا ہوندے، ماں پیو نو پتر پیارے، ماں پیو ساری عمراں روے جاندے نور اکھاں دے مارے، بہنا لکھ لکھ خوشیاں کردیاں او جداں ویرن چڑھ دے کھارے، میں صدقے علی دے پتر کولوں جدے گھر
دے ٹر گئے سارے۔ محترم حضرات، بی بی زینب پاک نے حضرت سکینہ پاک نو لیا، مامل تے سوار کرایا، آل بیت دا قافلہ روانہ ہویا، اونٹاں دیاں ننگیاں پشتاں تے رسول دیاں بچیاں کربلا تو کوفے دا سفر شروع کیتا۔ توجہ کرنا مسلمانوں، 2 راتاں گزر گئیاں، 35-40 کلومیٹر دا فاصلہ کر دیاں۔ اللہ اکبر، ایک کنیسہ آئی کسے عیسائی دا کوفے شہر تو پہلے، اتھے جناب انہاں رات گزاری، جڑی دوسری رات آئی اس کنیسے دیاں دیواراں دے نال او نیزہ رکھیا گیا جدے اتے امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دا سر انور موجود آئی۔ او عیسائی رائب جڑا رائے اس کنیسے دے اندر گرجے دے اندر اپنے مذہب دی عبادت کردائی دھرم دے مطابق۔ اللہ اکبر، رات دا کچھ ویلا گزریا، او بندہ جدو عبادت خانے میں جو باہر آیا تا اس نو دیوار دے نال ایک جناب نیزے دے اتے ایک سر ٹنگیا نظر آیا، تے جس سر دے ارد گرد نوری نور اس نو نظر آیا۔ اعلیٰ حضرت بریلوی آدن تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں بچہ بچہ نور کا، تو ہے اہل نور تیرا سب گران نور کا۔ امام علی مقام نے سر انور دے قریب آیا، نور دیاں لائٹاں ویکھ کے حیران ہو گیا، اپنے کنیسے تو باہر نکلیا، امام زین العابدین دے کول آیا، امام دا چہرہ ویکھ کے آکھن لگا یار مینوں انج لگدا ہے اے جدا سر انور نیزے تے ٹنگے ہویا تو دا رشتہ دار ہے، اے کون ہے تسی کون ہو؟ قبل اس دے کہ امام زین العابدین بول دے شمر لین بولے آؤ سکا ہے باغین، اے باغیاں دا گروہ ساڑے امیر المومنین دے خلاف بیعت کیت بغاوت کیتی، او دے نتیجے میں جنہ نال ہویا ہو سکا بدبختہ ہے چہرے باغیاں دے کوئی نہیں ہے۔ آؤ تھوڑا جے میں تو انہوں پچھے لے جاما مدینہ پاک نجران دے علاقے میں چو عیسائی آئے رسول اللہ نال مناظرہ کرن واسطے، مناظرے میں چار گئے، مبالے تے آ گئے، جدا مبالے واسطے پہاڑ تے جمع ہوئے، کملی والا اپنے خاندان دے لوگاں دے نال 5 تن پاک سرکار بار لے کے آئے۔ اللہ دی قسمیں اس دنیا روم دا سب تو وڈا پادری پوپ اسکف بیٹھا ہویا آئی اور او دے تلے سینکڑا پادری موجودان۔ اس پوپ دی نگاہ جدو حسنین کریمین تے پئی، خدا دی قسمیں تاریخ اور سیرت دیاں کتاباں تفسیر بات موجود ہے، واللہ اسا کیا ہوئے پادریو عیسائیو انی لراب جوان، میں یہ جائے چہرے پہ آویداں کہ جنہ توڑے خلاف دعا چکی تھی دنیا تو عیسائیت ہمیشہ واسطے ختم ہو جاسی۔ اللہ اکبر، اس عیسائی نو چہریاں دی پہچان ہوئی، وہ مڑ گیا، انہا لئینا نو چہریاں دی پہچان نہ ہوئی، اس پادری نو بھی پہچان ہو گئی۔ اسا کہا یار اے باغیاں دے چہرے نہیں۔ امام زین العابدین فرمایا میرا باپ حسین ہے، میں او دا پتر زین العابدین، اسا کہا حسین علی دا بیٹا، اسا کہا جی مولا علی دا بیٹا محمد کریم دا نواسا۔ اللہ دی قسمیں ڈھا نکل گئی اس پادری دی، اس یزید لین دے چیلیاں نو آکوس رات واسطے میرے کو لو کتنے پیسے لیندے ہوئے سر میں نو دے دے ہو۔ ابو الخنوق نام دا ایک بندہ بے ایمان سر امام حسین دے ہوتے مسلط آئی، وہ دوڑ کے گیا شمر لین کو لوں، اسا کیا 80,000 درم دین دے رات واسطے امام دا سر لین دے کہ کراں اسا کا دنیا دی خاطری تا ہے سارا کچھ کیتا ہے۔ لین نے آکھیا دے دے 80,000 روپیہ درم لے لے، اس درم لے لے تے وہ لے کے سر پادری کنیسے دے وچ گیا، ساری رات امام دے سر دے اگے بے کے ڈھائی مار کے روندہ رہا دے کملی والے دے نواسیا جی میں نو پتا ہوندہ میں بھی تیرے نال کربلا وچ ہوندہ۔ ساری رات ہاتھ جوڑ کے بیٹھا رہا، امام دی پاک ذات دے چہرے دی زیارت کر کے امام دے آل بیت دی خدمت بھی کردہ رہا۔ نصیب چمکے امام حسین دے اللہ دی قسمیں سر انور نے یہ جی کرامت وکھائی جو عیسائی پادری میرے سرکار دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ مسلمان سر کٹنا لیان، عیسائی کٹے ہوئے سر تو ہدایت پاوانا لیان۔
نعرہ رسالت، نعرہ حیدری، ذکر امام علی مقام، ذکر امام علی مقام. کیا بات، رات اتھائیں گزار کے سر واپس لے کے امام دا جدا پیسے تقسیم کرن لگے اللہ دی قسمیں ٹھکریاں بن گئے، کوئی درم نہ رہا، ٹھکریاں بن گئے. لے کے جناب آئے قافلہ آل بیت نو ابن زیاد دے دربار وچ بے ایمان نے سر انور تھال وچ رکھوا کے سوٹیاں مارنیاں شروع کر دیتیاں، چھڑیاں امام دے لباں تے. ایک صحابی بیٹھا ہی جیدہ نام ہے عبداللہ بن عفیف ازدی رضی اللہ تعالیٰ عنہ، 70 سال دی عمر دا بابا، خدا دی قسمیں لوگوں برداشت نہ کر سکے. جنہ محمد مصطفیٰ دا پیار ڈٹھا ہویا وہ کیویں برداشت کرے نہ، کھڑا ہویا، کھڑے ہو کیا کہا، اوے ابن مرجانہ ملعون، انہاں لباں تے چھڑی نہ مار. میں محمد کریم علیہ السلام نو انہاں نو چمدیاں ویکھیا ہے. جس حجر اسود نو رسول ایک واری چومیا، حضرت عمر نے اس پتھر نو آکھیا میں تینوں کدے نہ چمدا، اٹھاؤ صحیح بخاری، میں کدے نہ چمدا تینوں، میں تاں پیا چمنا کہ میرے کریم آقا نے تینوں چومیا ہے. عبداللہ ابن عفیف نے آکھیا بے ایمان ابن زیاد جدا حج تے جاویں حجر اسود دے بوسے لینے جنوں رسول چومے اس پتھر نو چومے نے. 7 سال پورے محمد انہاں لباں نو چمدا رہے. توجہ ہے مسلمانوں. آکھن لگا جے تو صحابی نہ ہوندا، تیری عمر زیادہ نہ ہوندی، میں تینوں قتل کر دیواں. سکا لکھ لعنت تیرے ہی ہو جائے نظریے تے. میری عمر دی زیادتی ویکھ کے مینوں تا چھڑیندے پئے ہو، تے جڑا محمد مصطفیٰ دا خون ہے او دی پوری آل نو کٹ کے کرسیاں دے اگوں رکھ کے چھڑیاں بیٹھے میں رہندے ہو. مینوں تیرے جیو جی امان دی کوئی ضرورت نہیں. بے ایمان اٹھیا قتل کرن واسطے، نال بیٹھے وزیر نے آکھیا اینو نہ مار، قبیلہ ازد دے لوگ دربار وچ بڑے بیٹھے نہیں، خانہ جنگی شروع ہو جاسی. اس واسطے کمینہ مسلمانوں چھوڑ گیا. آل بیت پاک دا قافلہ ابن زیاد دے دربار تو بعد جداں شام دی طرف روانہ ہویا، 600 میل دا فاصلہ ہے کوفہ تو دمشق، 600 میل دا فاصلہ ہے بغداد تو دمشق. مسلمانوں لیکن معروف رستے نال لے کے نہ آئے. او رستہ جدہ جدے تے مسلمانہ دے شہر آبادان انہاں شہران وچوں لے کے کمینے نہ گزرے، کیونکہ لوگ ویکسن کلمہ پڑھنا لے بغاوت دا خطرہ ہے. اس واسطے انہاں شہران وچوں آئے جنہاں شہران وچ یہودیاں تے عیسائیاں دی اکثریت آئی، جنہاں دے اتے حکمران بھی یہودی تے عیسائیاں. مسلمانوں 40 منزلاں انہاں قافلے کولوں طے کرائیاں. اللہ اکبر. 600 میل دا فاصلہ انہاں 2000 کلومیٹر تبدیل کیتا. سب تو پہلا شہر جدے وچ امام پاک دا قافلہ آیا، آل بیت دا او بلد الحران آئی. او دے وچ ران والا ایک یحییٰ نام دا اللہ اکبر عیسائی آئی. وہ اپنے مکتب دے اندر بیٹھ کے اللہ اکبر انجیل دی تلاوت بیٹھا کریندا آئی. مسلمانوں اچانک امام حسین پاک دا قافلہ او دے شہر دے وچوں جدوں گزریا، سر نیزے تے آئی امام پاک دا. اے جناب والا کتاب مقدس دی اپنے عقیدے دے مطابق تلاوت بیٹھا کردا. امام دا جدو گزر ہویا، امام دے سر انور دا اے دی جناب والا چبارے تو گزر ہویا، امام نے اے دا پڑھنا ویکھ کے امام دے سر انور وچوں آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُونَ. تبدیل شدہ انجیل تے تورات پڑھنا کتھے تے محمد دا قرآن پڑھنا کتھے تے کاری بھی عجدہ نہیں، کاری بھی کربلا دا حسین. جدائیں سیاحیہ نام دے بندے تے امام دا قرآن پڑھیا، پڑھنا جناب والا دے کنہ تے آواز پئی قربان جاواں نو تورات انجیل بھول گئی. لکھا پڑھیا سب بھلا رہیاں، ایک نام سجڑدا گا رہیاں، دم دم تے لوں سانال دل لگڑا بے پروانہ. چبارے تو دوڑ کے نیچے آیا،
خادمہ نو نال لے کے بچیاں نو نال لے کے دوڑ کے باہر آیا امام زین العابدین دے ہاتھ جو اس وقت وہ سانگ آئی جدے تے امام حسین دا سر انور موجود ہے آ کے قدمہ جدتا آدھا شہزادیاں اس سر کی دیتے تسی کون ہو فرمایا یار میں زین العابدین آئے میرے ابے حسین دا سر رے اس کا حسین کون ہے محمد مصطفیٰ دا نواسا ہے قدمہ تے دے پیا آدھا قبلہ تیرے باپ دے سر نے میں نو کلمہ پڑھن تے مجبور کر دیتا ہے میں نو کلمہ پڑھا میں مسلمان ہوا اور مسلمانوں کے دور کے اندر گیا گھروں سامان لے کے بچیاں نو نال لے کے پترا نو نال لے کے آکے جدا آل بیت میں تقسیم کرنا شروع کیتا ہے لین شمر تے یزیدی اگوں آ گئے ایک ہی پیا کرنا ہے تا باغیاں نو سکا پرا مرو باغی تساؤ اے رسول اللہ دی اولاد جدا جنگ دا ماحول بن گیا اپنے ساتھیاں تے بچیاں دے نال مسلمانوں جنگ واسطے تیار ہویا لڑائی شروع ہوئی تھوڑی تعداد چدے بندیاں جدا سارے شہید ہو گئے کلان بچہ مسلمانوں زخمی حالت امام زین العابدین دے کول آیا آکھن لگا قبلہ میں نماز کوئی نہیں پڑھی ہوئی میں روزہ کوئی نہیں رکھ سکا اسلام چاہ کے میں حج کوئی نہیں کر سکا کوئی عمل حکمہ کوئی نہیں کر سکا میں نو اے دس میں قربان ہوندہ پیا تیرے تے رسول دی اولاد تے نمازہ تک کوئی نہیں میرا ٹھکانہ کتے ہو سی فرمایا تو کلہ جنتی نہیں جنتی جوانہ دا سردار ہو سے آکھو سبحان اللہ اونچی آواز نہ آکھو سبحان اللہ حضرات گرامی معلوم ہو گئے انہیں بلد الحرام دے عیسائی یہودی اٹھی پہ بغاوت ہو جاسی دوڑا کے الرحیل دیاں آوازاں لا کے قافلہ اگا لے کے اگلا شہر موسیٰ لائی آج بھی موجود ہے موسل شہر دا حاکم اماد الدولہ نام دا یہ بھی ایک جناب والا عیسائی آئی اینو یزید پیغام دیتا ہے سکا میرا لشکر پیان دائی انہاں دے نال اچھا سلوک کریں یہ تو اچھا سلوک کیتا میں تیرے نال اچھا سلوک کرے سا اس اماد الدولہ نے یزید تے قاصد کو پوچھا ہے کون لوگن آمانا لے اور کافرے وچ کون انو سکا باغی انو سکا پوری گل دس او سکا آل محمد او سکا بے ایمانا تیرے یزید امیر المومنین تے بھی لعنت تیرے تے بھی لعنت کہ میں مدد نہیں کر سکتا میں مخالفت کوئی نہیں کرنی پتہ چل گئے انہیں اتھے ٹھہراونا بھی ٹھیک نہیں موصل شہر کراس کی تو نے اگا ایک شہر آیا جدا نام مامورہ شہر آئی اے دے وچ بھی ایک یہودی سرپرست آئی سرتاج آئی پورے علاقے تے شہر دا سردار آئی اس یہودی دا مسلمانوں عجیب منظر شام دا ٹائم آئی بی بی پاک تے بی بی پاک دا سارا قافلہ شام اس مامورہ شہر دے بیرو دا پڑاؤ کرایا گیا مسلمانوں رات دا ٹائم اے بندہ بستر تے جا کے ستا دو ہستیاں دے خواب چاہیاں مسلمانوں جدوں او دو نورانی چہرے والے خواب چاہے اس پوچھیا بابا جی کون ہو اس کا میرا بچہ اسا موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام ہیں سکے برائے کی میں آئے ہو حضرت موسیٰ کلیم فرمایا میرا بچہ تو میرا کلمہ پڑھ دے میں اللہ دی بارگاہ چرز کیتی ہے میرے اللہ میں نو اپنا دیدار کرا رب آکھیا تو برداشت نہ کر سکتے میرے کو برداشت نہ ہویا جلوہ تے جدوں اللہ تعالیٰ دی بارگاہ تا جلوہ برداشت نہ ہویا رب فرمایا کلیم ہونے ان کر ڈریکٹ نہ یا برداشت ہویا آج میرا آج دی رات اسمان تے آ اونو ویک جڑا میں نو ویک کے آ رہے نو مرتبہ دیدار میں کملی والے دے وچوں رب دا کیتا میرا پتر میں تیرے کول آیا تو یہودی مسلک نال تعلق رکھدا ہے مسلمان وی ہو ون تے آل رسول دی عزت کر کملی والا میرے تے راضی ہو جائے موسیٰ تے ہارون علیہ السلام نے مسلمانوں آ کے اس نو اٹھایا اٹھیا بچیاں لے کے آیا خدمت کیتی اس شہر وچ بھی نہ کمینیاں دی دال نہ گلی راتی رات اٹھی کے ٹر گئے مسلمانوں اگلا دن سفر کیتا پھر اقرار شہر آیا او دا نام نصیبین شہر آئی اس تے جڑا جناب حاکم آئی اس کمینے نے اس یزیدی لشکر دی مدد کی تھی لالچ وچ آ کے شہر وچ بجلی ڈٹھی شہر ادھا ہلاک ہو گیا شمر لئین درد مارے دوڑیا
قافلہ لے کے اس کمینے نو شہر چاگ بلدی نظر آئی اتھے بھی نہ رک سکے اگلی صبح جناب والا سفر شروع کیتا شام نو قافلہ آل بیت دا دمشق وچ پہنچیا دائم اقبال قادریہ دن توجہ نال سننا مسلمانوں قیدی قافلہ کربلا والیاں دا ویلا شام دا سی جدوں شام آیا وجہ تبل یزید دی فوج اندر ویکھن واسطے ہر خاصو آم آیا رونا لال حسین دا مار تھاڑا جدو پاک محمد دا نام آیا آکو سبحان اللہ رونا لال حسین دا مار دھاڑا جدوں پاک محمد دا نام آیا اللہ اکبر کسے پوچھیا کہہ دیا کیوں رونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ذکر امام علی مقام کسے پوچھیا کہہ دیا کیوں رونے آب داکھیں آگلائیں دل دیاں نے او دیاں دیاں نے آج کے دینال میرے جیدے نام دیاں بانگا مل دیاں نے مغرب دی اذان دا ٹیم آئی اذان نہ ہویاں فرمایا او دیاں نے آج کے دینال میرے جیدے نام دیاں بانگا مل دیاں نے مسلمانوں 70 سال دا ایک بابا آڑتی کلو پیسے پہ لیند دمشق دا بازار غلہ منڈی دے اندر اللہ اکبر پیسے لے کے جداں باہر نکلے 40 فٹ چوڑا بازار آئی ایمیں جو باہر نکلے تے ادھروں قافلہ آل بیت دا سر امام دی قیادت این غلہ منڈی دے دروازے تے آیا بابا باہر نکلے او دی نگاہ پئی امام حسین دے کٹے ہوئے سر انور تے اللہ دی قسمیں اکھی تاری بن گئیاں غور نال ویکھن لگ گئیاں تے مرتدہ نگاہ تلے آئی امام زین العابدین دے چہرے تے اکھی جوان جوان آ گئیاں امام پوچھیا بابا تو کون ہے آکھن لگا بیٹا تساں دسو تساں کون ہو یہ سر سانگ تے کدائے تسی کون ہو امام زین العابدین کو لجدہ پوچھن لگا امام فرمایا بابا یہ سر میرے ابے حسین دائے میرا نام زین العابدین ہے مسلمانوں اللہ دی قسمیں ڈٹھا بابا زمین تے غش خاک بے ہوش ہو گیا ہوش آیا آکھن لگا زین العابدین دے قدمہ تے ہاتھ رکھ کے میں رسول اللہ دا صحابی ہاں میرا نام سمرہ بن جندب میں دمشق دے شہر تو بار ایک گاؤں دے اندر رہنا انہوں میں چاول فروخت کیتے ہیں میں پیسے لون واسطے آج آرتی کو لو آیا میں کملی والے دی حیات مبارکہ وچ رسول نو امام حسین نو کھڑین دے وے کے آئی میں امام حسن نو گود چاہ کے چم دے آوے کے آئی حضرت سمرہ بن جندب 40 دینار مسلمانوں چاولان دے لئی کھلوتے ہیں امام زین العابدین دی خدمت پیش کر کے آکھن لگے میرے پترا میں تیرے واسطے قربان ہوں من واسطے تیاراں دوڑ کے شمر دے کلو گئے اس لئین دا گریبان پکڑ کے آکھا او بے حیاؤ رسول دی اولاد نے کی زیادتی کی تھی ای تو اڈے نال کیوں ظلم کیتا انہیں تو انہوں پتہ نہیں ہے کون ہے اے او نواسائی اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے اس کی جرت پہ علی شیر خدا کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز حضرت سمرہ بن جندب نو امام زین العابدین فرمایا بابا بے حیاء نہ انہوں آل رسول دا حیاء نہ اصحاب رسول دا
تو میں اپنی بے حرمتی نہ کروا، میری ایک التجا ہے، دس۔ امام فرمایا قافلہ رکیا ہوئے انہاں شامیاں دیاں نگاہاں میری پھپھی تے میریاں بہناں تے معاملہ ول لگیاں ہوئیاں، انہاں لئی انہاں نو آکھ دربار وچ بازار وچ روکن نہ، جلدی مقام تے پہنچاویں۔ 40 دینار دے کے شمر لین نو قافلہ ٹوریا، حضرت سمرہ بن جندب بنال یزید دے دربار جدوں قافلہ پہنچا، بھریا ہویا دربار آئی، مسلمانوں سمرہ بن جندب بھی داخل ہو گئے، ایک نصرانی عیسائی بیٹھا ہویا آئی، روم دا قاصد آئی، جدوں اس کمینے دے دربار امام دا سر انور آیا، اس بھی ابن زیاد والا کردار ادا کیتا، اس کمینے لین نے پھر چھڑی ماری امام دے لباتے، اس نصرانی پوچھا ہے کیتا سر، کسے آکے باغی را، اسا کا کون، اسا کا حسین ابن علی، اسا کا محمد مصطفیٰ دے نواسے، جی اللہ دی قسم عیسائی کھڑا ہویا، اسا کا بیسل قوم انتم، تسی کتنی بری قوم ہو، کتنے بے حیاء ہو، کتنے بے شرم ہو، کتنی بری قوم ہو، لو کان علی ابن مریم ولدن، اگر حضرت عیسیٰ دا پتر ہوندا کوئی، اللہ دی قسم اجلسنا علی احداتنا، اسی حضرت عیسیٰ دے پتر نو اپنی اکھی دیاں پلکاں تے بٹھان دے، تسا رسول دے پتر نو کربلا میں ٹکڑے ٹکڑے کر کے رسول دی اولاد نو پھر درباراں وچ بٹھا رہے ہو، کیڑے کمینے لوگ ہو تساں۔ یزید آکھیا دفع ہو جا، اگر قیصر روم دا قاصد نہ ہویا میں تینوں جناب قتل کرا دیواں، اللہ دی قسم جڑا رسول دے رشتیاں دا حیا نہیں کردا، او اللہ دی قسم یورپ دے عیسائیاں دا کاسا لیس ہوندا ہے۔ اج بھی اس دنیا دے اندر ایسے حکمران موجود ہیں جڑے رسول اللہ دے اولاد واسطے، نبی پاک دے رشتیاں واسطے تا انہاں دے دلاں وچ نرم گوشہ کوئی نہیں، لیکن یورپ دے عیسائیاں تے یہودیاں دے او کاسا لیس ہیں۔ مسلمانوں کملی والے دے بے حیاواں دی تاریخ شروع تو ہی میں مسلماناں واسطے او سخت ہوندے تے کافراں واسطے نرم ہوندے، جبکہ محمد دے غلاماں دی شان ہوندی ہے او مسلماناں واسطے رحمت ہوندے، کافراں اُتے سخت ہوندے۔ اللہ اکبر۔ یزید دے دربار وچ پھر یزید نے جدوں حرکت کیتی، سمرہ بن جندب نے پھر ڈکیا روکیا۔ اللہ اکبر۔ آخری بات میں عرض کراں، حد مک گئی جداں ایک دربار دا شامی اٹھیا، اس بی بی زینب پاک دے نال حسین پاک دی بچی بی بی سکینہ کھلوتی آئی، اس کمینے آکھیا امیر اے بچی میرے حوالے کر دے۔ حضرت بی بی زینب فرمایا بے ایمان اے کیویں گل کیتی ہو سکا بچی میرے حوالے کر دے۔ مسلمانوں جی میں جنگاں میں چایا ہویا مال غنیمت تقسیم ہوندہ ہے، ایویں بدبخت رسول دے بچیاں نو مال غنیمت سمجھن وقت لگ پے اور آکھن لگے بچی مینوں دے۔ حضرت بی بی زینب فرمایا بے ایمان تیری کے اور اوقات تیرے امیر دی بھی یہ جرت نہیں، یزید کن چاہے ہو سکا میری کے میں جرت نہیں۔ فرمایا ہاں کلمہ محمد دا سراحتاً چھوڑ دے، انکار کر دے رسول دے کلمے دا، بے حیائی دی حد کراس کر چکے تو، رسول دی آل مال غنیمت دے طور تے تقسیم ہو سی۔ علی دی بیٹی نے خطبہ دیتا، اللہ دی قسم مولا علی دیاں یاداں تازہ ہو گئیاں۔ کوفے شہر دے اندر بی بی زینب جداں عورتاں نو خطبہ دے ویا مولا علی دے دور وچ، علی پاک دی فساد بلاغت ٹپک دی آئی۔ خدا دی قسم امام حسین دی حسینیت نو زندہ رکھن وچ بی بی زینب دا پورا کردار۔ شام دے درباراں دے وچ خطبے ویکھو، علی دی بیٹی دے امام زین العابدین نو بچاون والی ذات بھی بی بی زینب، حسین دے کردار نو زندہ کرن والی ذات بھی بی بی زینب دی ہے۔
اسے واسطے سریکی دا ایک شاعر آدھا ہے بی بی زینب دی زبانی تو یاسین مزمل ویرن اتے میں یاسین دی مدحاں تیرے سر پہ تاج تادا اتے میں وناس دی شدا تو علم نشرادا سیرا ویرن اتے میں تطہیر دی حدا تو علم نشرادا سیرا ویرن اتے میں تطہیر دی حدا تو کل کائنات دا مالک ویرا میں زینب ادو اد دوسرا دن جمعہ دائی جمعہ واسطے یزید آیا امام زین العابدین بھی آئے کوفے دی جامع مسجد عموی دمشق والی بھر گئی امام زین العابدین آکھیا یزید میں نو خطبہ دے من دے توان کرن مجبوری تو ایسا کیا کرو خطبہ علی دے پوترے خطبہ دیتا پوری مسجد ڈھائی مار کے رومن لگ گئے یزید نو کسے درباری آکے بندے اٹھی پوسنی ہونے تینو مار دے سن بغاوت پیدا اس جاسی خطبہ روک اس کمینے نے مؤذن نو اشارہ کیتا خطبہ اذان شروع کر امام زین العابدین دے خطبے دے دوران اذان شروع ہوئی اللہ اکبر دا آواز آیا امام زین العابدین فرمایا اللہ اکبر و اعظم اشہد ان لا الہ الا اللہ امام زین العابدین فرمایا اشہد میں بھی گواہی دے تے جدوں اشہد ان محمد رسول اللہ حضور دا نام آیا امام زین العابدین نے مؤذن نو اشارہ فرمایا اس کو بجائے اسم محمد یہ جس نام دی شہادت پہ آدن ہے اسے نام دے واسطے رکوان اگر مسلمان ہے اللہ دی قسم مؤذن دے پیرا تلو زمین نکل گئی کملی والے دے نام دا واسطہ آیا اور رک گیا امام فرمایا گل سنو یزید ازانہ وچ تیرے نانے دا نام ہے یا حسین دے نانے دا نام ہے ازاں ہووے نماز ہووے صلاۃ ہووے سلام ہووے جو گونجن ہر طرف سونا ترانے سارے تیرے نے حضرات گرامی قدر یزید لعین بڑا پریشان ہویا نماز ہو گئی نماز تو بعد بڑی کوشش کی تھی آل بیت دے قافلے نو اللہ اکبر طفل تسلیاں دیون دی لیکن اپنے تائیں مطمئن نہ کر سکا کیویں کرتا امام زین العابدین فرمایا تیری تسلی تے میں تاں توجہ دیواں میرے ابے دے قاتل میرے حوالے کر شمر میرے حوالے کر خولی میرے حوالے کر ابن زیاد میرے حوالے کر عمر بن سعد میرے حوالے کر لعین کمینہ پیراں تے پچھا آیا کس رنگ چادن آج یزید دا کوئی تعلق نہیں واقعہ کربلا وچ اے بے ایمان اول تو آخر تک ملبس ہے 2-3 راتاں رکھ کے جداں واپسی دا جناب پروگرام بنیا امام زین العابدین فرمایا امام زین العابدین فرمایا میری ایک خواہش ہے اسکا دس اسکا میریاں پھپھیاں میریاں بہناں میری امی میریاں ماواں میرے چاچیاں دیاں بیویاں میرے نال مخدرات اہل عصمت میرے نال کوئی بندہ چنگا بھیجے جڑا حیا والا ہو کینوں بھیجاں امام فرمایا نعمان بن بشیر نو بھیج ایک کوفے دا گورنر آئی جداں حضرت مسلم بن نقیل آئے یزیدیاں آکے آئی مسلم بن نقیل تے تلوار چلائے سکائی میں دنیا دے لالچ دی خاطر تلوار نہیں چلاؤں معزول کر دیتا یسنو یزید پلید نے تے ابن زیاد بھیجا اس نعمان بن بشیر دا نام لیا حضرت سیدنا امام زین العابدین نے یزید راضی ہو گیا امام زین العابدین نعمان بن بشیر دینال جدا واپسی ہوئی مسلمانوں امام فرمایا کربلا ضرور ونجنا ہے ہن جدا کربلا پہنچے 2 روایتیں
ایک روایت ہے کہ تیسرے دن شہداء کربلا نو قبیلہ غادریہ دے لوگاں نے آ کے دفن کیتا. یہ ایک روایت ہے، لیکن امام ابو اسحاق اسفرائینی رحمت اللہ علیہ دی کتاب وچ دوسری روایت ہے کہ مسلمانوں دا محرم نو اے واقعہ ہویا 20 سفر نو آل بیت دا قافلہ واپس کربلا آیا. ایک مہینہ تے 10 دن ہو چکے ہیں آل بیت دے اور حسین دے غلامہ دے اجساد اوے بے گورو کفن پے ہویا. لیکن اللہ دی قسم ایک مہینہ تے 10 دن گزرن تو بعد بھی انج لگدا اے جویں ہن شہید ہوئے نے. ترو تازہ بدن، ترو تازہ جسم. مسلمانوں رسول دے نوکرانو مٹی نہیں کھا سکتی. محمد دی اولاد تا مٹی کیوں نہ حیا کرے. اللہ اکبر. بی بی زینب امام زین العابدین آکے اپنے والد دے بھراواں دے بہن اپنے بھراواں دے گلے لگ کے زارو قطار روئی. دفن کیتا، تدفین کیتی گئی. تدفین تو بعد قافلہ آل بیت دا 2-4 دن کربلا وچ رکن تو بعد مدینہ طیبہ دا سفر شروع ہویا. مسلمانوں محمد کریم دا مدینہ جوئی جوئی قریب آندا گیا. آل بیت دے جتنے بھی حضرات انہاں دیاں آہاں بلند ہوندیاں گئیاں. جدہ مدینے دے در و دیوار نظر آئے سب تو پہلے ایک صحابی رسول حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ او آل بیت دے قافلے کولوں آئے. جدہ ویکھیا امام زین العابدین دی حالت نو، جدہ ویکھیا بیبیاں پاکاں وال، جدہ حسین دے قافلے وال، محمد دا صحابی زمین تے ڈٹھا بیہوش ہو گیا. مدینے والے نو پتہ لگ گیا. دوڑ کے عورتاں مرد ڈھائی مار کے روندے روندے امام زین العابدین دے مرد گل لگن. عورتاں بی بی زینب پاک دے آ کے گل لگن. مسلمانوں جدوں آل بیت دا قافلہ مدینے پاک دی سرزمین دے وچ انٹر ہویا، شہر مدینہ وچ، رسول اللہ دے شہر وچ، اپنے نانے محمد دے شہر وچ، کربلا مدینے دی تاریخ ہے جتنا دکھی منظر کسے آنکھ کدے ویکھے ہی کوئی نہیں. ڈھائی مار کے صحابہ صحابیات روندے بیان. سب تو پہلے امام دا قافلہ نانے محمد دے روزے تے آیا. آپ سمجھ سکتے ہو کہ کیفیت ہو سی. امام زین العابدین نے نانے دے مزار پرنوار تے کھڑا ہو کے فرمایا، عرض کیتی نانا جان تیرے امتیاں کلمہ پڑھن والیاں ساڈے نال سلوک کیتا ہے. اللہ اکبر. مسلمانوں آخرکار دلاسے دے کے جدوں آل بیت دے گھراں وچ لے آندا گیا. محمد بن انفیہ مولا علی دے چھوٹے پتر بیماران چار پائی تے لیٹے ہوئے ہیں، کسے دسیا کوئی نہیں. جدوں محمد بن انفیہ نو خبر لگی اٹھ کے آئے. بی بی زینب پہچان وچ نہ آئیاں. بہن دے کولوں چھوٹا ویر آیا. بی بی نے جدوں ویکھیا محمد بن انفیہ اٹھ کے بی بی پاک نے گلے لا کے سر تے ہاتھ رکھ کے آکھیا میرا حسن بھی تو ہے، میرا حسین بھی تو ہے. بہرحال مسلمانوں کسے اردو دے شاعر نے آکھیا یہ حسین تیرا ہی کام تھا، سبھی لال اپنے کیے فدا. سبحان اللہ، سبحان اللہ. میں یہ اپنی پرسنل بات سناتا ہوں آپ کو. میں انٹرنیشنل اسلامک یونیورسٹی اسلام آباد میں پڑھتا تھا. آج سے 7-8 سال پہلے کی بات. میرے ایک سٹوڈنٹ نے مجھے فیصل آباد سے ایک کتاب بھیجی. اس نے کہا استاد جی اس کتاب کا فلاں صفحہ نمبر آپ پڑھ لیں. پارسل آئی کتاب. میں جدو اس نو پیکنگ دی کھولی نہ تے کتاب میرے موضوع نال قطن ریلیٹڈ کوئی سپورٹس دے اتے کتاب آئی اور ساڑھے پنجاب دا ایک مشہور دیسی کھیل ہے کبڈی. اے دے اتے وہ کتاب دا ٹیٹل آئی. میں حیران ہو گیا بھی میرے وال بھیجن دا مقصد کے. لیکن جس لئے مطلوبہ صفحہ میرے سامنے آیا نا میرا دل ہے میں تو انہوں سنا دے ماں تسی اہل بیت نال عقیدت دا اظہار کیتا ہے تے اے دا اجر میں تو انہوں دساں جو 15ویں صدی ہے کملی والے آقا کے عطا فرما رہے ہیں.
کیا بات سمجھ آئی؟ یہ 15ویں صدی جا رہے سبحان ریاض میں آنا فیصل آباد دا پاکستان دی قومی کبڈی ٹیم دا کپتان کسے دور دا وہ اپنی آپ بیتی اس کتاب وچ خود لکھ دے وہ آدھے کہ میں خانیوال ساڈا ضلع خانیوال میں اتنے کبڈی کھیڈن گیا بابا میر شاہ دا میلہ لگ دے آج تو 3 سال پہلے دی بات ہے تقریباً وہ آدھے میں اتنے گیا نا تے میں 5 وقت دا نمازی ہاں میں نماز واسطے نمبردار دے ڈیرے تو اٹھیا تے مسجد چایا تے میں وضو بیٹھا کرے نا تے ایک 3 سال دا جوان آ جا وعدہ ریاض میں آنا تیرا نام ہے؟ اس کا جی ہاں میرا نام ہے۔ اس کا پلوان جی میں اسے چک دا رہائشی ہوں میں تیری مخالف ٹیم والے پاسوں کبڈی کھیڈنی ہے تے میری ایک گزارش ہے۔ اس کا دس اس کا میری یہ گزارش ہے کہ جس لئے میں تینوں پکڑن واسطے آواں تو میرے کو پکڑی جا۔ وہ پہلوان آدھا میں قومی کبڈی ٹیم دا کپتان ہوں، میں نے شدید غصہ آیا، میں کہا پاگل ہے تیرے ورگے بندے کو میں پکڑیا گیا تو میرا تک کھ نہیں بچنا، کیڑی سوچ تے میرے نال گل کیتی ہے؟ آدھا میں ناراض ہوئے ہوں تے رو پیا تے میں نے آدھا پہلوان جی میرے کو ریزن تا پوچھو، وجہ تا پوچھو۔ میں کہا دس۔ اس کہا میں اسے چک دا رہائشیاں غریب بھی ہاں تے نالے سید بھی ہاں آلے رسول۔ میرے گھر چک میری جوان بہن بیٹھی ہے، میں او دا فرض ادا کرنے میرے کو پیسے کوئی نہیں، کئی یاری میرا ذہن بنے ہے کہ میں کسی امیر کو ون کے پیسے لواں، موڑ میرے حیا آندی ہے جو سید تا دیوان آلے ہوندے منگان آلے تا نہیں ہوندے۔ میں صلاح کیتی ہے کہ میں تیرے کو آ کے تینوں یہ گل کراں تے تو میرا حیا چا کرے نا تے پکڑے آگے ہوں تے میرے چک والے میرے تے راضی ہو جا سن، میری اتنی مدد کر دے سن جو میں اپنی بہن دا فرض ادا کر۔ اللہ دی قسم ٹیلی فون تے میرا تریاری اس بندے نال رابطہ ہویا، میرے ایک دوست نے جہانیاں دے دوست نے کروایا۔ میرے بھائیوں وہ آدھا ہے کہ میں سوچی پہ گیا میں کیا کرا، عقل تے دل دے درمیان جھگڑا شروع ہو گیا۔ دل عقل آکھے تیری عزت دا سوال ہے ان نہ کری، دل آکھے اگو محمد دی آل ہے ان کر لویں، ان کر لویں اگو رسول دی آل۔ آدھا میں انہوں آکھیا سوچ سوچ کے پہلے دوسرے تیسرے ہاتھ نام ہے، جس لئے میں چوتھے ہاتھ آواں نا تے اللہ میں انہوں کھیڑ دا وارا دے ویچا تو چوتھے ہاتھ آونجے میں پکڑے آ جا سکتا۔ ٹھیک آدھا میں پیڑے چ گیا، رب میں انہوں بڑی عزت دی، میں کہنوں ہاتھ نہیں لاون دیتا، بڑا میں انہوں اللہ نام دیتا میدان ہے، جن لئے میری شہرت کھیڑ میری اسمان تے پہنچ گئی نا۔ چوتھے ہاتھ میں گیا تے وہ غریب سید آیا تے جنا قریب آیا تا میں انہوں آدھا وعدہ یاد ہے؟ میں کہا یاد ہے۔ آدھا ہاتھ لگا تے میں انج ڈھٹھوں جو کریڈٹ سارا سید نو ملے، سبحان اللہ، میں نو کوئی شک نہ کرے۔ سید میرے سینے تے سوار ہویا، میری کانڈ لگ گئی، پیڑی بھاج گئی، چک دے لوگاں آ کے سید نو موڑیاں تے چایا، عزت سمجھی اپنی، پیسیاں دی بارش کر دیتی۔ میانا آدھا میرے ساتھی پلیرہ میں نو آ کے باں پھد کے اٹھایا، میری اکھائیں چو ہنجو نہ رکیں۔ میں نمبردار دے ڈیرے تے آ کے مغرب دی نماز ادا کیتی، نہا دھو کے کھانا کھا کے عشاء دی نماز پڑھ کے جو میں ستم، آدھا میرے نصیب میں جیو جائی رات کدے نہ آئی۔ اللہ دی قسم ہے میں ستا تے میں نو خواب آئی جو کملی والے نے میں نو اپنی زیارت کرائی اور سرکار فرمایا میرا بچہ میری بیٹی دے بیٹے دی قدر کیتی ہے، میں محمد تیرے تے راضی ہو گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے، مانگ کے منگنے آج تو بعد عزت بھی تیری لوندی، شہرت بھی تیری لوندی تے دولت بھی تیری لوندی۔ مسلمانوں ایک دور جنید بغدادی عزت کیتی آئی سید، کیا بات ہے، اس دور اس ریاض میں آنے عزت کیتی۔ آدھا میں نو کملی والے اتنا نوازے ہے جو مڑ کسے شاید کمی نہیں رہی۔ آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے تے، آل نبی دی، آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے تے، شیخ جنید دا او جان کے ڈھینا چنگا لگدا ہے، شیخ جنید دا او جان کے ڈھینا چنگا لگدا ہے۔ اللہ تعالیٰ جوید صاحب او دی پوری ٹیم امام حسین کافی کو ملا یا
حضرات سر امام کے بارے میں تو اس کے بارے میں مختلف روایات ہیں. ایک روایت ہے کہ دمشق میں دفن کیا گیا. دوسری روایت ہے کہ قافلہ آل بیت کے ساتھ کربلا میں آیا اور امام حسین کے جسد انور کے ساتھ کربلا میں دفن کیا گیا. سبحان اللہ.